دیسیں۔ رب کرے تینوں اک دن دی سزا، میں تیرا ادھار لاہ دیاں گا۔ او میرا ناں لے کے ماواں باہر روندیاں نیں۔ السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اگر تسی میرے چینل تے نویں ہو تے ریکویسٹ ہے، حوصلہ افزائی واسطے میری، تسی میرے چینل نوں سبسکرائب کرو، لائک we کر دیا کرو تے شیئر we کر دیا کرو۔ اور اج جیہڑی ویڈیو میں لے کے تہاڈے سامنے آ رہیا، ایہہ جدوں تسی میری ویڈیو سنو گے، جس طرح ایہہ واقعہ جدوں میں سنیا تے میری اکھاں چ اتھرو آ گئے، میرا دل کر رہیا سی کہ میں روواں۔ اور جدوں ایہہ واقعہ تسی مظہر شاہ صاحب دا سنو گے تے تہاڈا وی دل کرے گا کہ یار کیسا زمانہ وے۔ گیٹ کیپر نے مظہر شاہ صاحب دے نال کی سلوک کیتا ہے، اوہنوں پاگل سمجھ کے گیٹ توں باہر کس طرح کڈھیا ہے۔ اج میرا ٹاپک ایہی ہے اور انشاءاللہ ایہہ ویڈیو تہانوں بہت پسند آئے گی۔ اج میں تہانوں مظہر شاہ صاحب دا قصہ سنا رہیا ہاں۔ مظہر شاہ صاحب تہانوں پتہ کہ بڑک دے، جیہڑی بڑک فلماں چ ہوندی ہے، بڑک دے جیہڑے بانی سن، اوہ مظہر شاہ صاحب سن۔ انہاں نے بڑک جیہڑا نا ایجاد کیتی اور فلماں چ بڑیاں ہی بڑکاں انہاں دیاں مشہور ہوئیاں۔ فلم ملنگی دی نمائش ہو رہی سی کیپیٹل سینما لاہور وچ۔ اور تہانوں پتہ ہے اس ٹائم فلماں دا عروج سی، اور کوئی وی فلم اگر سینمے تے ریلیز ہوندی سی تے شاندار بزنس کردی سی، اگر فلم کوئی ہلکی وی ہووے تے اپنی اوہ لاگت پوری کر دیندی سی۔ کیپیٹل سینما دے اندر ملنگی دی نمائش جاری سی، کامیابی دے نال جاری سی۔ اچانک شو چل رہیا سی اور شو دے دوران مظہر شاہ صاحب اپنے دو، تن، چار بندیاں دے نال انٹر ہوئے، کیونکہ جدوں انسان تے عروج ہوندا ہے تے فیر کافی سارے بندے کھان واسطے، کافی سارے بندے چمچہ گیری کرن واسطے انہاں دے نال ہوندے نیں۔ مظہر شاہ سینمے چ انٹر ہویا اور سینمے چ انٹر ہون توں بعد، کیونکہ انہاں دا عروج دا دور سی، انہاں نے بڑک ماری تے انہاں دی بڑک سن کے سب توں پہلے تے لوگ حیران رہ گئے کہ یار، جس بندے نوں اسی پردے تے ویکھ رہے ساں، اوہ ساڈے سامنے کھڑا ہے اور بڑکاں مار رہیا ہے۔ پورے ہال دے اندر بڑکاں دی آواز آ رہی سی۔ خیر، وقت گزر گیا۔ 20 سال بعد دوبارہ جدوں فلماں دا ریوائیول ہویا ہے، فلماں دوبارہ پرانیاں لگنا شروع ہو گئیاں۔ کیپیٹل سینما سی، ملنگی فلم سی، لیکن انسان دا عروج نہیں سی، مظہر شاہ صاحب دا عروج نہیں سی۔ مظہر شاہ صاحب جدوں سینمے چ داخل ہوئے، نمائش دے دوران شو چل رہیا سی، انہاں نے بڑک ماری ہے، لیکن انہاں دی بڑک دا کسے نے جواب نہیں دتا، کیونکہ اس وقت مظہر شاہ صاحب زوال دا شکار ہو چکے سن۔ بلکہ اک شخص گیٹ کیپر کول گیا ہے اور اس نے جا کے گیٹ کیپر نوں دسیا ہے کہ اندر اک پاگل شخص بڑکاں مار کے شائقین نوں ڈسٹرب کر رہیا ہے۔ گیٹ کیپر آیا ہے تے اوہنے مظہر شاہ صاحب نوں پکڑ کے سینمے توں باہر کڈھ دتا ہے۔ ناظرین، انسان نوں اپنا عروج تے زوال دوناں دا خیال رکھنا چاہیدا ہے۔ تے اگر تہانوں میری ایہہ ویڈیو اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔